سيدي ڈریکٹر اسوں نے کو ویلکم ا دیا ہے کمال مہربانی انہاں دی پیدے گل سٹیج تے تشریف دے ناصر اے وی گنگا پہلوان چیمپئن لاہور ہاں اے وی اختر پہلوان گدارا پٹھا مہراج ڈلو چیمپئن ضلع لیا سنوں کو ویلکم ا دیا سارے میلے دے وچ آ کے سارا ماحول بدھائے نے اللہ خوشیاں دے اللہ زندگی دے میں ألو ده سيال بڑی پیاری کشتی